السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني أملا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ حضرات گرامی، ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے، درود و سلام امام کائنات امام الہدا امام اعظم پوری امت دے قائد اعظم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، اصل اور مفصل خطاب جو تانوں سنانا مقصود سی وہ میرے تو قبل پروفیسر حافظ عبید الرحمن محسن صاحب حفظہ اللہ تعالی ارشاد فرما چکے ہیں، اور میرے بعد انشاءاللہ استاد محترم مناظر اسلام علامہ سید سبطین شاہ نقوی حفظہ اللہ تعالی جو کہ بفضل اللہ تشریف لا چکے ہیں، انشاءاللہ انہوں دا عالی شان خطاب ہوئے گا۔ میں انتہائی اختصار دینا جو آیات کریمہ تلاوت کی دیا نے، ان آیات کی روشنی اندر ایک پیغام تھوڑے سامنے رکھنا چاہنا، تو آپ فرماؤ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔
اللہ رب العزت نے انسانیت نو پیدا کرن تو بعد انساناں دے دلاں ول جھانکیا، جو دل اللہ پاک نو پیارے لگے، پسند آئے، محبوب لگے، اللہ پاک نے انہاں دلاں تے نبوت دی مہر لگا دی تھی، کیونکہ اللہ دی نگاہ انسان دے دل دی طرف جاندی ہے۔ لا ينظر اللہ الى صورکم ولا الى اجسادکم ولكن ينظر الى قلوبکم واعمالکم۔ اللہ توڑیاں تصویراں اور صورتاں نہیں ویندا، اللہ دی نگاہ دلاں تے ہوندی اور بندے دے اعمال تے ہوندی۔ نبی علیہ السلام دعا فرمایا کرتے سن، یا مصرف القلوب صرف قلبی الی دینک، اے دلوں کو پھیرنے والے اللہ میرا دل دین کی طرف پھیر دے۔ حضرات محترم، اللہ پاک نے انساناں کو پیدا کرن تو بعد انساناں دے دلاں ول جھانکیا، جو دل اللہ نو پیارے لگے، محبوب لگے، پسند آئے، انہاں دلاں تے اللہ پاک نے نبوت دی مہر لگا دی تھی۔ دوسری مرتبہ پھر اللہ پاک نے اپنے بندیاں دے دلاں نو جھانکیا، دوسری مرتبہ جو دل اللہ پاک نو پسند آئے، انہاں دلاں تے اللہ پاک نے صحابیت دی مہر لگا دی تھی۔ نبوت اور صحابیت یہ اللہ دے قرب دا، محبت دا ایک ذریعہ ہے، جس تے اللہ راضی ہونا چاہتا ہے، جنہوں اللہ پیار کرنا چاہتا ہے، جس نو اللہ محبوب بنانا چاہتا ہے، جس تے انعام کرنا چاہتا ہے، اس نو نبی بنا دیندہ ہے یا نبی دا صحابی بنا دیندہ ہے۔ یہ دو درجے ایسے نے جڑے مکمل ہو چکے ہیں۔ جتنے نبی اللہ دی زمین تے آنے سن سارے آ چکے ہیں۔ نبی علیہ السلام اس اللہ دی زمین تے آخری نبی نے فرمایا، انا خاتم النبیین لا نبی بعدی، میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد زمین تے کوئی نبی نہیں آئے گا۔ یہ درجہ اللہ پاک نے پورا فرما دیتا ہے۔ ہن جو بندہ نبوت دا دعویٰ کرے گا وہ جھوٹا ہوئے گا، دجال ہوئے گا، کذاب ہوئے گا، اللہ دا نبی ہو سکتا نہیں۔ دوسرا درجہ ہے صحابیت دا، یہ درجہ بھی مکمل ہو چکے ہیں۔ ہن قیامت تک کوئی شخص دعویٰ نہیں کر سکتا کہ میں اللہ دے نبی دا صحابی ہوں۔ ایک درجہ اللہ دے قرب دا باقی ہے جو قیامت تک جاری رہے گا، وہ درجہ ہے ولایت، کہ اللہ دی زمین سے قیامت تک اللہ دے ولی پیدا ہوندے رہیں گے۔ نبی بھی نہیں کوئی آئے گا، صحابی بھی کوئی نہیں بنے گا، ولایت قیامت تک جاری رہے گی۔ حضرات محترم، ولایت ایک ایسا اللہ دے قرب دا عظیم درجہ ہے کہ اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید اندر ولایت دی عظمت نو بیان کیتا، ولایت دی شان، رتبے اور مقام نو بیان کیتا۔ قرآن مجید اندر اللہ پاک نے ولایت دی عظمت تے قرآن دی آیات نازل فرمائیاں۔ معاشرے اندر بات عام مشہور ہے کہ اہل حدیث ولیاں نو نہیں مندے، کوئی آندہ ہے انہاں اندر ولی ہے ہی کوئی نہیں، کوئی آندہ ہے اے اولیاء دے انکاری نے، گستاخ نے، توہین کر دے نے۔ حضرات محترم، میں سارے مغالطے دور کرنا چاہنا اور ایک پیغام ولایت دی حوالے نال تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ قرآن مجید اندر اللہ پاک نے ولایت دی عظمت نو بیان کیتا ہے۔ ذرا ایک بات تے دسو، جس چیز دی عظمت اللہ قرآن چ بیان کرے، ولایت دی عظمت اللہ قرآن چ بیان فرمان، میری اور تواڈی کی حیثیت ہے کہ اسی ولایت دا انکار کری جبکہ اللہ دی عظمت بیان فرما رہے ہیں۔
اگر تسی قرآن تے غور کرو گے، قرآن مجید اندر اللہ پاک نے عباد الرحمن دے الفاظ دے نال ولایت دی عظمت نو بیان کیتا ہے۔ اولیاء الرحمن دے الفاظ کسی مقام تے بولے کتے اللہ پاک نے ولایت دی عظمت نو بیان کر دے ہویا اولئک اصحاب المیمنہ، کتے اللہ پاک نے ان الفاظ دے نال ولایت دی عظمت نو بیان کیتا ہے اولئک هم المؤمنون حقا۔ اللہ پاک نے مختلف الفاظ دے نال ولایت دی عظمت نو قرآن مجید اندر بیان کیتا ہے، لیکن ایک بات یاد رکھو، پورے دا پورا قرآن پڑھ جاؤ، قرآن دے 30 پارے دا مطالعہ کرو، قرآن مجید اندر تو دو چیزاں کٹھیاں ملن گیاں، جتھے بھی اللہ پاک ولیاں دی عظمت نو بیان کرن گے، نال اللہ پاک اولیاء دا ایمان اور عقیدہ اور اعمال دا ذکر کرن گے۔ پورا قرآن پڑھ جاؤ، جس مقام تے بھی ولایت دی عظمت دا ذکر ہوئے گا، اللہ دے ولیاں دی شان دا ذکر ہوئے گا، نال اللہ پاک ایمان عقیدہ اور عمل بیان فرمان گے۔ حضرات محترم ذرا قرآن دے الفاظ تے غور کرنا، قرآن پاک نے کس انداز دے اندر ولایت دی عظمت نو بیان کیتا ہے، ذرا قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ فرماتے نے الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ اللہ فرماتے نے الا ان اولیاء اللہ، بے شک وہ لوگ جو اللہ دے ولی نے، اللہ پاک انہاں دی عظمت بیان فرما رہے ہیں، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ دے ولیاں تے قیامت والے دن کوئی خوف نہیں ہوئے گا، اللہ دے ولی غمزدہ بھی نہیں ہون گے۔ اللہ دے ولی ہیں کون؟ قرآن نال عظمت بیان کیتی ہے، نالی قرآن نے تعارف بیان کیتا ہے۔ اللہ فرماتے نے الذین آمنوا، الذین آمنوا، الذین آمنوا، فرمایا ولی اونے جڑے ایمان لے کر کے آن۔ بے ایمان بندہ اللہ دا ولی نہیں ہو سکتا، بے روزہ بندہ اللہ دا ولی نہیں ہو سکتا، بے نماز بندہ لوگو اللہ دا ولی نہیں ہو سکتا، بے دین آدمی اللہ دا ولی نہیں ہو سکتا۔ ولایت لئی قرآن نے جو شرط بیان فرمائی ہے، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا، الذین آمنوا وکانوا یتقون۔ ولایت دی عظمت لئی اللہ پاک نے جو شرط بیان فرمائی ہے، وہ ایمان دی شرط بیان فرمائی ہے۔ لوگوں قرآن مجید دے اندر ایک نہیں، اللہ پاک نے سینکڑوں آیات نازل فرمائیاں نے، جن آیات دے اندر اولیاء الرحمن دی شان نو اللہ پاک نے بیان کیتا ہے، عباد الرحمن دی شان نو اللہ پاک نے بیان کیتا ہے، اولیاء اللہ دی عظمت نو بیان کیتا گیا ہے۔ قرآن مجید دے اندر سینکڑوں آیات موجود نے، اللہ پاک نے قرآن مجید دے نعرہ تکبیر، اپنے عظیم قائد کا کھڑے ہوتے ہوئے استقبال کرے۔ نعرہ تکبیر، تیری چاہ میری چاہ، سبتین شاہ سبتین شاہ، اہلاً سہلاً مرحبا۔ ہم اپنے آنے والے عظیم قائد کو دل کی عطا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں، اہلاً سہلاً مرحبا۔ تشریف رکھیں احباب، اہلاً سہلاً مرحبا۔
ماشاءاللہ استاد محترم علامہ سید سبطین شاہ نقوی حفیظہ اللہ تعالی تشریف لائے لے کھولو تھوڑا کھولو تھوڑا کھولو نہ تھوڑا جو آپ کھڑے تشریف رکھیں بیٹھ جائیں ماشاءاللہ حضرت شاہ صاحب تشریف لائے نے انشاءاللہ استاد محترم دا خطاب عام ہوئے گا حضرات محترم جو بات میں بیان کر رہا سی اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید اندر اولیاء الرحمن دی عظمت و شان نو بیان فرمایا قرآن مجید اندر ایک نہیں سینکڑوں آیات اللہ پاک نے اولیاء الرحمن دی عظمت تے نازل فرمائیاں نے ذرا قرآن دے الفاظ تے غور کرنا میں ایک بات شروع اندر کہہ چکیا کہ پورے دا پورا قرآن پڑھ جاؤ جتھے بھی اللہ پاک اولیاء الرحمن دی عظمت نو بیان کرنگے نال اللہ پاک اپنے ولیاں دے ایمان و عقیدے اور عمل دا ذکر کرنگے پورے قرآن مجید اندر اسی ترتیب تے نل اللہ پاک نے اولیاء الرحمن دی عظمت نو بیان کیتا ہے ذرا قرآن دے الفاظ تے غور کرنا اللہ فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة اللہ پاک اپنے ولیاں دی عظمت نو بیان فرما رہے ہیں فرمایا انما ولیکم اللہ ورسولہ بے شک اللہ بھی اور اللہ دے رسول بھی انہاں دے دوست نے کنہاں دے دوست الذین آمنوا الذین یقیمون الصلاة وہ لوگ جو ایمان لے کر کے آئے اور نمازاں دے پابند نے لوگوں جڑا بندہ بے نمازے وہ اللہ دا ولی نہیں بن سکدا جڑا بندہ بے ایمان ہے وہ اللہ دا ولی نہیں بن سکدا جڑا بندہ بے روزہ ہے وہ اللہ دا ولی نہیں بن سکدا کتے تے سرکاراں نہ نیتی نہ قضا کیتی جناب سال ہاں سال طہارت دا پتہ نہیں پاکی دا پتہ نہیں پانی دے قریب نہیں جاندے وضو نہیں کر دے طہارت حاصل نہیں کر دے پاکی اور پلیتی دا خیال نہیں رکھ دے اپنی صفائی دے بال بھی نہیں کٹوان دے حضرات محترم اے اللہ دے ولی بڑے پھر دے نے اہل حدیث ایسے ولیاں نو جناب تسلیم نہیں کردہ اے اللہ دے ولی نہیں نے اے دین دے انکاری نے اے ایمان اور اسلام دے انکاری نے اے قرآن و حدیث دے انکاری نے اے دین و شریعت دے انکاری نے جو اولیاء الرحمن نے انہاں دی عظمت اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید اندر بیان فرمائیے ایک اور مقام اللہ دے قرآن دا سننا اللہ فرمان دینے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا اللہ فرمان دینے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا اللہ دے نیک بندے عباد الرحمن اولیاء الرحمن فرمایا زمین سے اکڑ اکڑ کے نہیں چلیا کر دے زمین سے دمالا نہیں پایا کر دے زمین سے دریسا نہیں ماریا کر دے عباد الرحمن زمین سے آج جنال چلیا کر دے نے زمین سے تکبر دنال اپنے پاؤں نہیں ماریا کر دے اے عباد الرحمن دی شان اللہ دا قرآن بیان کر رہے ہیں وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ دے ولیاں دا وظیفہ کیے اللہ دے ولی سلام کہندے نے اللہ دے ولیاں دا وظیفہ سلام ہے آج دے ولی سلام کی میں کر دے نے ایک ملنگ آ رہے ہے دوجے ملنگ نو ملے ہے ایک ملنگ دوجے ملنگ نو ویندے یہ اپنی زبان چکی آندہ لی دوسرا ملنگ جواب اندر آندہ ہے مولا لی اللہ کے بندو سیدنا مولا علی دماد رسول سیدنا مولا علی رضی اللہ تعالی عنہ دا نام بگاڑ دیتے پوری طرح سیدنا علی دے نام نو بھی نہیں لیا نام بھی بگاڑ دیتے اے آج دے ولیاں دا سلام ہے جنہوں نے دنیا ولی تسلیم کردہ کری پھر دیئے انہاں دا سلام ہے اے انہاں دی ملاقات دا انداز ہے جبکہ اللہ دا قرآن کی آندے اولیاء الرحمن دا انداز کیے انہاں دا وظیفہ کیے
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا یہ آپس اندر بھی سلام کر دینے کدو کوئی جاہل بندہ ٹکر جائے کہ اللہ دے ولی انہوں نے بھی سلام کیتا کر دینے اگے اللہ فرمان دینے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ دے ولیاں دیا راتاں سجدے اندر گزر دیا نے قیام اندر گزر دیا نے اللہ دے ولی راتاں عبادت اندر گزار دینے اللہ دے ولیاں دیا راتاں بھنگ پی دیا نہیں گزریا کر دیا اللہ دے ولیاں دیا راتاں غفلت اندر نہیں گزریا کر دیا قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا اللہ دے ولی اس حال دے اندر رات گزار دینے انہاں دے پہلو بستر تو الگ رہن دینے یہ اللہ دے سامنے رون دے رہن دینے آج جی ان کے ساری کر دے رہن دینے ولیاں دے جین دا انداز کی ہوندہ ہے اولیاء الرحمن دے جین دا طریقہ کی ہوندہ ہے اللہ فرمان دینے رون دے رہن دینے دعاما کر دے رہن دینے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم اللہ دے ولی عذاب جہنم تو پناہ طلب کر دینے اگ دے عذاب تو پناہ طلب کر دینے یہ آج دے عجیب ولی نے یہ آج دیاں عجیب سرکارہ نے جڑیاں اگ بجڑ نہیں دے دیاں ہر وقت اگ کی جلائی رکھ دینے لوگو اللہ دے ولیاں دا وظیفہ کیے اللہ دے ولی اگ تو پناہ طلب کر دے رہن دینے اور ایک حدیث تے بھی غور کرنا میرے اور کوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام فرمان دینے اے جڑی دنیا دیا کہ انہوں اللہ پاک نے ایک مرتبہ گرم کیتا ہے دو مرتبہ ٹھنڈا کیتا ہے جے رب کائنات اس آگ نو ٹھنڈا نہ کر دے اس آگ نو ٹھنڈا نہ کیتا جاندہ دنیا دا کوئی انسان اس آگ تو فیدہ نہ اٹھا سکدا جڑی چیز تسی اوپر رکھ دے پانی بن جاندی پگل جاندی اللہ پاک نے اس آگ نو ٹھنڈا کیتا ہے انسان اس تو فیدہ اٹھا رہے نہیں فرمایا دنیا دی آگ نو اللہ نے ٹھنڈا کیتا ہے اس تو انسان انو برداشت نہیں کر سکدا تے جہنم دی آگ دے بارے نبی علیہ السلام فرمان دے نے 70 مرتبہ اللہ پاک نے اس آگ نو گرم کیتا ہے ایک مرتبہ بھی ٹھنڈا نہیں کیتا اللہ دے ولی اس آگ تو پناہ طلب کر دے رہن دے نے نبی علیہ السلام فجر دی نماز تو بعد مغرب دی نماز تو بعد یہ دعا پڑھیا کر دے سن اللہم اجرنی من النار 7 مرتبہ دعا پڑھیا کر دے سن فرمایا جو بندہ 7 مرتبہ دعا فجر دی نماز تو بعد اور مغرب دی نماز تو بعد دعا پڑھ دے اللہ پاک اس بندے نو جہنم تو بچا لیا کر دے نے وہ بندہ جہنم تو پناہ اندر چلا جاندہ ہے لوگو اللہ دے ولیاں دا وظیفہ اور انداز کیے اے آگ تو پناہ طلب کر دے نے آج دے سرکاراں آگ جلا کر کے بیٹھیاں نے اے آگ نو بجھانی نہیں دین دے انہاں دا جناب انداز اور طریقہ کی یہ آگ جلانا حضرات محترم اولیاء الرحمن دی شان اللہ پاک نے چن چن کر کے اوصاف قرآن مجید دے اندر بیان فرمائے نے ذرا ایک اور مقام تے غور کرنا اللہ فرمان دے نے اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور اللہ دے ولیاں دی شان و انداز کیے اللہ دے ولیاں دا وظیفہ اور طریقہ کیے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور اللہ دے ولی لوگاں نو پکڑ پکڑ کے اندھیریاں چو نکال کے نور دی طرف لے کر کے آندے نے اللہ دے ولی لوگاں نو اندھیریاں چو ادھار نکال کر کے توحید دی روشنی دی طرف لے کر کے آندے نے بدعت دے اندھیرے چو نکال کر کے سنت دی روشنی دے اندر لے کر کے آندے نے اللہ دے ولی لوگاں نو اندھیریاں چو نکال کے کفر دے اندھیرے چو نکال کے ہدایت دے نور دی طرف لے کر کے آندے نے اللہ دے ولی لوگاں نو اندھیریاں چو نکال کر کے ہدایت دی طرف لے کر کے آندے نے اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات حضرات محترم اولیاء الرحمن دی شان اندر قرآن دی سینکڑوں آیات موجود نے لیکن میں جڑی دوسری بات بیان کرنا چاہنا استاد محترم تشریف فرمانے میں تواڈے درمیان اور انہاں دے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا حضرات محترم اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید اندر ولایت دی عظمت نو بھی بیان کیتا ہے اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید دی اندر کرامت نو بھی بیان کیتا ہے لوگ آج اس بات دا بھی اعتراض کر رہے ہیں کہ اہل حدیث کرامت نو تسلیم نہیں کر دے اہل حدیثاں دے اندر ولی کوئی نہیں انہاں دی
کرامت کوئی نہیں. حضرات محترم بے شمار اللہ دے ولی بھی موجود نے اور کرامتاں بھی موجود نے, لیکن ایک بات سن لو, اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید دے اندر ولایت دی عظمت نو بھی بیان کیتا ہے, اللہ پاک نے کرامت نو بھی بیان کیتا ہے قرآن مجید اندر. ایک نہیں 20 مقامات تے اللہ پاک نے کرامت کا بھی ذکر قرآن مجید اندر فرمایا ہے. ذرا قرآن دے اس مقام تے بھی غور کیجئے, قرآن کرامت کا بھی ذکر کرتا ہے اپنی میں پاک کلام قرآن مجید اندر. ذرا کرامت کا ذکر بھی موجود ہے. اللہ فرماندے نے ایک اللہ دے نبی نے سیدنا زکریا علیہ السلام, یہ اللہ دے نبی نے انہاں دی کفالت دی اندر سیدہ مریم علیہ السلام نے سیدہ مریم کمرے اندر باندھنے اللہ دے نبی سیدنا زکریا علیہ السلام یہ صبح شام کھانا پہنچاندے نے. انہاں دی ذمہ داری ہے, انہاں دے ذمہ کفالت. اللہ دے نبی سفر تے چلے گیا, دور نکل گیا, بھول گیا کھانا پہنچانا. سیدہ مریم کمرے دے اندر باندھنے, سیدنا زکریا تالا لگا کر کے گئے نے, تالے دی چابی سیدنا زکریا دے پاسے. دور چلے گیا, جا کے دور جدوں نکل گیا خیال آیا ذہن اندر کہ سیدہ مریم تے فوت ہو چکی ہون گیاں, کھادے پیتے بغیر کس طرح زندہ رہن گیاں. واپس لوٹے آ کر کے جدوں تالے نو کھولے ہے, اندر ایک عجیب منظر دیکھے ہے. سیدہ مریم دے سامنے بے موسم پھل پہنے, سیدہ مریم دے سامنے بے موسم پھل پہنے. جناب زکریا علیہ السلام نے سب تو پہلا سوال کیتا ہے, فرمایا قال یا مریم انا لک ھذا, اے مریم اے پھل کتھوں آ گئے, اے مریم اے پھل کتھوں آ گئے. تالا میں لگا کے گیا, چابی میرے کولے, اے پھل کتھوں آ گئے, کون پھل پہنچا کے گیا ہے. انا لک ھذا, سیدہ مریم دے جواب تے غور کرنا. سیدہ مریم اللہ دی ولیہ نے, یہ مطلب ہے عورت اللہ دی ولیہ ہو سکتی ہے, صرف ولایت مردان دی اندر نہیں, عورت بھی اللہ دی ولیہ ہو سکتی ہے. حضرات محترم سیدہ مریم دے جواب تے غور کرنا. فرمایا قالت ہوا من عند اللہ, سیدہ مریم فرما دیا نے اے زکریا نبی جی جناب تالے دی چابی تواڈے کولے, رزق دی چابی میرے اللہ دے کولے, تالا تسی لگا کر کے گئے ہو, رزق اللہ پاک نے پہنچایا. قالت ہوا من عند اللہ, یہ اللہ پاک نے رحمت فرمائی ہے, یہ اللہ پاک نے انعام کیتا ہے. سیدہ مریم اے نہیں فرمایا کہ اے جناب زکریا تسی اللہ دے نبی ہو, یہ تواڈے تو پھیلو رزق آ رہا ہے, یہ تسی آپ ہی تے پہنچا رہے ہو, تسی تے ساری دنیا تے تقسیم کر رہے ہو. نہیں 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 نہیں, اللہ دی ولیہ دے عقیدے تے غور کیجئے. قالت ہوا من عند اللہ, جتھے بھی یہ شان دا ذکر آئے گا, کرامت دا ذکر آئے گا, نال اللہ دے ولی دے ایمان عقیدے اور عمل دا ذکر ہوئے گا. سیدہ مریم کی فرما دیا نے قالت ہوا من عند اللہ, فرمایا اللہ پاک نے رحمت فرما دیتی ہے. سیدہ مریم دے ہاں اللہ پاک نے بچے دی امید لگا دیتی ہے. سیدہ مریم پریشان نے, قرآن اس پریشانی نو ذکر کرتا ہے کیا دیا نے یا لیتنی مت قبل غادا, یا لیتنی مت قبل غادا وکنت نسیا منسیا, کاش میں فوت ہو جاندی, میں دنیا تو مٹا دیتی جاندی, میرا نام و نشان مٹا دیتا جاندا, کاش میں دنیا تے نہ ہوندی, میں نو آج دے دن نہ دیکھنا پیندا. سیدہ مریم پریشان نے, بیٹا پیدا ہو گیا ہے, اللہ پاک نے حکم دیتا ہے, فرمایا مریم بیٹا لے کر کے آبادی دی طرف چلو, اپنی قوم دی طرف چلو. سیدہ مریم پریشان نے, بیٹا پیدا ہویا ہے, میری شادی ہوئی نہیں, اللہ پاک نے بغیر باپ تو سیدنا عیسی ابن مریم علیہ السلام دی پیدائش فرما دیتی ہے. بیٹے نو اٹھایا, آبادی دی طرف چل پیا نے, اللہ پاک دا آرڈر و حکم آیا, فرمایا مریم تساں بولنا نہیں, بچے دی طرف اشارہ کرنا ہے. جدو قوم سامنے آئی ہے, یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا, اے ہارون دی یہ بہنیں کی کر کے آ گئی ہے, تیرے پہ جناب شادی ہوئی نہیں, تیرے یہاں بچہ کس طرح پیدا ہو گیا ہے. سیدہ مریم خاموش نے حضرت عیسی ابن مریم دی طرف اشارہ کیتا ہے, فاشارت الیہ, فاشارت الیہ, اس بچے دی طرف جدو اشارہ کیتا ہے, سیدہ مریم علیہ السلام بول پہنے, جناب سیدنا عیسی ابن مریم بولے نے تکیہ کیا ہے, فرمایا قال انی عبداللہ, قال انی عبداللہ, میں اللہ دا بندہ ماں, میری ماں نو کچھ نہ کہو, میری ماں پاک, میری ماں پاکیزہ ہے. قال انی عبداللہ, میں اللہ دا بندہ ماں. لوگوں اس مقام تے دو چیزاں نے, ایک اللہ دی ولیہ دی کرامت ظاہر ہوئی ہے, دوسری
دوسری بات سیدنا عیسیٰ ابن مریم جو اللہ دے نبی نے انہاں دا معجزہ ظاہر ہویا ہے جدو اللہ اپنی رحمت فرماندا ہے اللہ اپنے قانون نو توڑدا ہے جدو اللہ رب العزت خلاف قانون کوئی امر ظاہر کردا ہے جے نبی دے ہاتھ تو ظاہر ہوئے اس نو معجزہ کیا جاندا ہے جے کسی ولی دے ہاتھ تو ظاہر ہوئے اس نو کرامت کیا جاندا ہے اس مقام تے معجزہ بھی موجود ہے اس مقام تے کرامت بھی موجود ہے حضرات محترم کرامت کا ذکر قرآن مجید اندر موجود ہے کون آندا ہے اہل حدیث کرامت نو تسلیم نہیں کردے اسی اللہ دے ولیاں دی شان نو بھی تسلیم کردے ہاں اللہ دے ولیاں دی کرامات نو بھی تسلیم کردے ہاں اہل حدیث ولایت دے بھی انکاری نہیں اہل حدیث کرامت دے بھی انکاری نہیں ایک اور کرامت سنیے قرآن مجید تو اسی کرامت میں اپنی بات کا اختتام کراں گا حضرات محترم ایسا 6 یا 7 5 یا 7 نوجوان نے یہ اللہ دے ولی نے وقت تا بادشاہ جڑا دقیانوس یہ جناب اپنے آپ نو رب کہلواندا ہے اور اپنی عبادت کرواندا ہے اپنی پوجا کرواندا ہے یہ 7 نوجوان کھڑے ہو قرآن نے نقشہ بیان کیتا ہے فرمایا وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا یہ 7 نوجوان کھڑے ہوئے نے اپنا ایمان و عقیدہ بچان لئی انہوں نے دعویٰ کیتا قوم دے سامنے بادشاہ دے سامنے اسی تینوں رب تسلیم نہیں کر دے اسی زمین و اسمان دے خالق نو رب تسلیم کر دے آم وقت دا بادشاہ جڑا ظلم تے اتر آیا ہے یہ نوجوان دوڑ کر کے غار دے اندر چلے گئے نے سورۃ الکہف قرآن مجید اندر موجود ہے انہاں نوجواناں دا ذکر قرآن مجید اندر موجود ہے انہاں دی ولایت دا ذکر قرآن مجید اندر موجود ہے انہاں دی کرامت دا ذکر بھی قرآن مجید اندر موجود ہے یہ 7 نوجوان دوڑ کر کے غار اندر داخل ہو گئے نے اللہ فرماندے نے لیٹ گئے نے نوجوان یہ سو گئے نے نوجوان کتنا ستے رہے 1 سال ستے رہے 2 سال ستے رہے نہیں 100 سال ستے رہے نہیں 309 سال ستے رہے 309 سال گزر گئے نے 309 سالاں تو بعد انہاں نوجواناں نو جاگ آئی ہے اللہ فرماندے نے بنو قلبو اسی آپ انہاں دے پاسے تبدیل کر دے رہے ہیں انہاں دی کروٹ اسی آپ تبدیل کر دے رہے ہیں سورج نو حکم دیتا ہے سورج بھی انہاں تے روشنی نہیں پاندا شعاواں نہیں پاندا اللہ پاک نے انہاں دی ولیاں دی آپ حفاظت فرمائی ہے یہ 309 سال گزر گئے اللہ دے ولی کھڑے ہوئے نے بیدار ہوئے نے جاگے نے ایک دوسرے تو سوال کر دیں کم لبستم اے انہاں ولیاں دا ذکر کر رہے ہیں جو رجسٹر ولی نے جو قرآن دے ولی نے جو سنت دے ولی نے جو دین دے ولی نے جو شریعت دے ولی نے جنہاں دی ولایت تے مور میں اور تسا نہیں لگا رہے جنہاں دی ولایت دی جناب گواہی میں اور تسی یا کسی علاقے دے لوگ نہیں دے رہے اے اللہ دے ولی نے جنہاں دی ولایت اللہ پاک نے اپنی پاک کلام قرآن مجید بیان کی تھی اے ولی نے جنہاں دی ولایت دی اللہ پاک نے قیامت تک ایسی مور لگا دی تھی رب دی زمین تے قرآن پڑھیا جائے گا انہاں ولیاں دی عظمت نو بیان کیتا جائے گا اے اللہ دے ولی نے جڑے رجسٹر ولی نے جڑے جناب اللہ دے پیارے ولی نے جنہاں دی عظمت قرآن مجید دے اندر موجود نے اے اللہ دے ولی کھڑے ہوئے نے بیدار ہوئے نے پہلے 309 سال ستے رہے آج یہ بیدار ہوئے ایک دوسرے تو سوال کر دینے کم لبستم کتنا ٹھہرے ہو لبسنا یومن او بعض یوم ایک دن ٹھہرے ہیں یا دن دا کچھ حصہ ٹھہرے ہیں 309 سال گزر گئے اللہ دے ولی نے رجسٹر پکے سچے ولی نے انہوں اپنے بارے پتہ نہیں اسی کتنا ٹھہرے ہیں کتنا آرام کیتا ہے میں سوال کرنا چاہنا جڑے بزرگ ولی منامن مٹی دے نیچے چلے گئے دفن ہو گیا قبران دے اندر نے وہ میری اور توڑی حاجات و دعا و مناجات نو کس طرح سن دے جان دے اور پہچان دے ہونگے ایو اللہ دے ولی نے جو زندہ نے جو ستے رہے جو جناب نیند دی حالت دی اندر نے انہوں اپنے بارے پتہ کچھ نہیں ہے جڑے ولی منامن مٹی دے نیچے نے انہوں میرے اور توڑے بارے کی میں پتہ ہوئے گا کم لبستم کتنا ٹھہرے ہو کتنا ٹھہرے ہو کتنا ٹھہرے ہو لبسنا یومن او بعض یوم ایک دن ٹھہرے ہیں یا دن دا کچھ حصہ نہیں دن دا کچھ حصہ نہیں 309 سال گزر گئے یہ اللہ دے ولی کھانا لین واسطے بازار اندر گئے بڑی پیاری بات اللہ دا قرآن بیان کردا ہے جدو ایک بندہ کھانا لین جان رہا ہے تے اللہ دے ولی آندے کی نے آندے نے ازکا طعامن فلیاتکم
برزق من پاکیزہ رزق لے کر کے آنا پاکیزہ کھانا لے کر کے آنا ہو اللہ دے ولی محل کچھل نہیں کھایا کر دے اللہ دے ولی بھیگ منگ کے نہیں کھایا کر دے اللہ دے ولی کچکولے گدائی اٹھا کے در بدر دروازہ دروازہ گلی گلی گھر گھر نہیں منگیا کر دے لوگو اللہ دے ولیوں دی عظمت کی ہے ازکا طعامن فلیاتکم برزق من پاکیزہ کھانا لے کر کے آنا جدو بازار اندر پہنچے نے پرانی کرنسی لے کر کے گیا بات کھلی انہوں دی کرامت واضح ہو گئی ہے لوگو اللہ دے ولیوں دی عظمت بھی قرآن مجید اندر موجود ہے کرامت دا ذکر بھی قرآن مجید اندر موجود ہے اہل حدیث اللہ دے ولیوں دی عظمت دے بھی انکاری نہیں کرامت دے بھی انکاری نہیں ساڑھا سوال اتنا ہی ہے لوگو اے اللہ دے ولی نہیں یہ تے منکر نے جڑے قرآن دے منکر نے جو حدیث دے منکر نے جو نماز دے منکر نے جو طہارت دے منکر نے جو دین و شریعت دے منکر نے جو اسلام دے منکر نے انہوں نے اللہ دے ولی تسلیم کر بیٹھے ہو اپنا ایمان و عقیدہ درست کیجئے جو اولیاء الرحمن نے اسی انہوں دا عدب کر دیا احترام کر دیا انہوں دی کرامات میں تسلیم کر دیا اللہ پاک مینو اور توہانو استاد محترم دی موجودگی اندر سنیا سنایا سبق میرا اور توڑا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے آخر دعوائی الحمدللہ رب العالمین